مولا بڑے رنگ لاویں. میں بڑا طویل سفر کیتا ہے، پھر بڑا طویل سفر واپسی دے، اور مولا جان دن واجب سمجھے جو صرف اس میرے وطن دی حسین دی اماں دے نام دی آزاداری ہے میری حاضری ہو جائے. ایک میں وین پڑھنے اسے تے سلام کرنے، جمعے دا دہاڑا ہی، جمعے دی اذان ہونا لی آئی، 4 قدم تے دھی آئی، 70 قدم تے بہن آئی. میں پھر پیا تھا سوچاں تو پہلے میں مرشد نتیجہ دے کے سلام کرا. ایک بڑا ایک آنسو لڑیا نا میری نجات واسطے کافی. اتنی میں بھائی جان محنت کردہ جو ہاں جی تواڈے نال میری شامل ہو جائے. جڑے ساڑے اہل سنت مہمان یا بچے مجلس چوندے نے، ذاکری دستور دے اوکھے لفظاں تو ہٹ کے میں سادہ گل پیا کردہ. جمعے دا دن، جمعے دی اذان، 4 قدم تے دھی، 70 قدم تے بہن. اس رات اس روحانیت والی مجلس انہاں لڑدیاں یا ہنجوں ایک سب تو بڑی دعا کرن لگا، میرا اللہ مظلوم کربلا دے آخری ساواں دا صدقہ انہاں رومن والیاں اکھینوں اگلے سال دی اس تاریخ تو پہلے کربلا دی گواری کرا. چار قدم تے دی بجن میری گھر علی مجلس تھے 2011 مارچ بھائی بھی گل کیتی میں بھی کیتی جاواں. علامہ ناصر شہید 4 قدم آکھے تھوڑے بندیاں ہائی کیتی. انہاں آکھے کدی گھر ویندیاں راہ تے سوچیں جڑی بھجدے گھوڑیاں چوں اوکھا راہ بنا کے، جڑی جھنکیں دے شامیاں دی منتاں کر کے، لکھاں دی فوج 4 سالاں دی بطول کس دے بابے تائیں پہنچ آئی، وہ 4 قدم پچھاں کیوں رک گئی. کیڑا عزادارے جدہ نال والا ہائے تے گواہ نہ بنسی، رو کے انہاں فرمایا اتنی دور کھلو گئی جتھو تائیں قاتل دا ہاتھ نائی وندا. واہ بھائی واہ، آفرین مرحبا، واہ نہ تھکن والی قوم. آجی میں وطن والے خان جی تھکانا واللہ باللہ تھکامن کچھ منامن مقصد ہی نہیں، صرف ایک نتیجہ. میں کہ باقی وقت میں چپ کر کے سن سو میرا حصہ ہو گیا. میرے وطن دا بہت قیمتی تعارف ذاکری دا جنہ میرے بعد پڑھنے قبلہ جناب ترابی صاحب ساڑے مہمان موجود. راضی ہو تا آکھاں ستر دا محرم برا کٹھا تے بہن ویدی رہی. جمعہ گزر گیا، ہفتے دا دن گزر گیا، اتوار والے دن پھر دوپہر دا ویلا تے بہن بھرا دی لاش تے آئی. میرا دوسرا سوال ہے دوبارہ پوچھنا ہون دسیے دا محرم پیشی کٹھا بابا جی 48 گھنٹے بن دن کیوں بہن کتنی کسن دے بعد دور آئی نہیں. ایک ٹبا جتھے لٹی کے بیٹھی رہی مقتل تے خیمے نو 2 ایکڑ دا کل فاصلہ ہے تے 48 گھنٹے بعد آئی. آپ پہ نہیں آئی، قاتل لے آئے. میں پھر رج یاد ہو پہ سوچاں تو پہلے جا رہا میں وہی سمجھان لگا تے ایک وین کرن لگا. جتھے بیٹھیاں اللہ تن کربلا وکھاوے، جتھے بیٹھیاں اتھو سیدھا راہ کوفے ویندائی جان کے اتھو گزارے نے جتھے بھرا کٹھے بیان. رونا اتنا ہے جتنا جگر خون ہے، جتنا میں کدی نہیں آکھیا جیڑا رومن آیا سا جی ہر بندہ رومن آئے. اس شدت دی سردی اوکھے موسم رات دے اس ویلے کون ہے جیڑا انہیں بمن آئے. ہر کوئی آیا جو میں غریبان دے جنازے تے ہائے کر رہا جن دی ہائے اجا تک سین دی بارگاہ چوباو جی خیرات دی صورت نہیں پہنچی. اس واسطے پنڈا پیاں قاتلان دی خواہش آئی رومن تے دیمنا نہیں. اے ویکسن کٹھے ہوئے بھرا تے علی دیاں دیاں نو دکھ ہو سی. بابا جی اٹھ اجا ٹردے ودے ان تے لاشاں ویک کے بہنا لے پیاں. شالا بلا ہونے بھائی جو میرا حصہ ہے طاہر بھائی اصغر خان دی جی میں پڑھتا رہنا جدہ لتھیاں نہ اٹھاں توں تے اٹھ رکن شمر دے ہاتھے چے قلم دی تیز نوک دوڑ دو یا چوتھے امام دے قریب آیا
دا محرم دی دکھ بھری تاریخ دی پہلی سطر سجاد دی کنڈ تے لکھی شالا تواڈا بھلا ہوئے نفیس کنڈ تو سیدزادہ خون لڑیا جڑی سنت دا محرم ادا کریں دے میں بسم اللہ کراں جی بسم اللہ کریے نفیس کنڈ تو خون لڑیا تے اس بے حیا ہس کے آکھے کیوں لتھیاں امام فرمایا جنازے ڈٹھے نے انہاں دا دل لے بھراواں نو روویے کمینہ دوجی سطر لکھ کے دے ساڈے کول ٹائم کوئی نہیں اس آکھے ٹائم کوئی نہیں تے او کچھ فاصلے تو ردے ہوئے ہاتھ علی دی دی اتاں کی تن سجاد انہاں نو آکھ نہ میں تواڈے وقتاں دی محتاج نہ میں تواڈیاں اجازتاں دی محتاج تسا میری اکھیں دے ویدھیاں میرے پتر بھرا مارن تے میں چپ رہی ہاں اے ہاتھ میں بلند چکیتے زمین پھٹ سی عرش ٹوٹ سی قیامت آوے سی میں حسین نو مل کے شام وجنا ہے ایک گل مکی ایک فوجی اگاں ودے ایک دستے دا سالار قریب آ کے آدھے حیا کارونا تیرے تو کھانا نہیں منگیا پانی نہیں منگیا جڑیاں تسا لٹیاں نو چادرہ نہیں منگیا منگدہ تا رومن پیاں انہاں نو رومن دے وگرنا جنگ ہو سی فوج دی بغاوت ویکھ کے تے اس بے حیا کے اچھا صرف ایک وین دی اجازت شالا بھلا انہیں ایسا کہ ایک وین اگلی گل سجاد کرنا تالیہ کے نہ بولے متوات مرینی میں ایو ہکو وین ان کرے سا معاشرتاں شریفاں دیا نسلہ میرے حسین نور حسین بس وقت بھرا دی لاش تے بیٹھی میرا سوال ہے سائی بھی کڑو تے میں جواب سوچ کے دیو ہائے چکرے کداں کسے وین یاد کیتا ہے کدی بھرا مر گیا تو میں انج رو پوسا بابا جی بہن دی زندگی ہکا ہی دعا ہوندی ہے بھرا دی شالا خضر نبی جتنی عمر ہوئی اور جی ہے بھرا ناراض ودا ہوئے نہ بلندہ ہوئے تاوی کانڈ ویک کے اکسی ناراض رو پیا ہیں تمیاں دماغ تے اللہ نہ کرے بھرا مر ونجے وقت سکھائندہ کوئی نہیں بے ساختہ رو دیاں آئے کرنا لے وین آئی ایک بندہ ویکھا آیا مجلس چار جماعتی ثانی جنازے تے اجاں آئے نہیں پہن سکیا وہ تو بھیڑا راج روندیاں غسل کفن ہوندہ روے روندیاں راندیاں جنازہ تیار ہوئے روندیاں راندیاں تے جداں کوئی جنازہ چاون لگے اللہ کسے نو نہ بکاوے میرا تباوہ جی وطن جان دے ذاتی تجربہ جدہ بھرا دا جنازہ کوئی چاون لگے وہ تو ہر چاون اگرے کے ہاتھ بن کے آدیاں رکھو چاہ جاٹ رومن دے ہو اس کوئی ولنا ہے میں نے جھاٹ منہ ویکھن دیو میرے بھرا دا تھوڑا جیا ٹائم ہے اے منہ کوئی نظر آمنے منتاں کر کے کرے سو ماتم منتاں کر کے بھائی جان حوصلے دے کے بندے جنازے چالیں دن جنازے ٹورویں دن بہنا بیٹھیا راندیاں جنازے چویویں دن بہنا بیٹھیا راندیاں جنازے چہیویں دن بہنا بیٹھیا راندیاں تاریخ ہکا مثال کربلا جتھے جنازے پہ رہے تے بہنا ٹور پیا واہ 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 مرحبا آفرین بھائی راضی ہو وہ تے تھائیں چھوڑیے میں نے آج دی رات دی قسم اپنے بعد آپ پڑھنے میرے بہن پیارے بھرا ہے وطن لے ہو 12واں بادشاہ نہ کوکاں تے گواہ پڑھنا مالک ان آوازاں تے رحمت نازل کریں جڑے غریب دے غم میں بلندن آن چاڑ اٹھ بیٹا ان عزیزاں نو سمجھا ماں اٹھ دی ایک صفتے او دی خاص عمر ہے وہ پوری نہ ہوئے نو کہیں نو کانڈ تے بان نہیں دیندہ جی کسے نو کوئی بہا چھوڑے وہ تو ایسی حرکتاں کریں دے سوار ڈھے بنے میری ملت دی ذمہ دار ہستی ممبر تھے میں بھائی جان اکھی نال پڑے جیڑا قطار اچ پہلا اٹھا ہی نہ اس گردن پھیر کے اپنی زبان اچ حیوانہ نال کوئی گل کی تھی سارے اٹھ رومن لگ پے آلیہ پوچھے وقت دا امام ہر جنس دی زبان سمجھ دے ہو اس کے آکھے جو اے حیوان رومن لگ پین خون رو کے آدھے نمہ نہ سنجانن تا مسلمان اے حیوان اٹھے پچھلے انو پیادہ توان شامی جتنا مرین دے روین توڑا گوشت ہڈیاں تو جدا ہو ونجے ترکھے نہ بجے توڑی کانڈتے علی دیاں سوار مرحبا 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 جرکم اللہ میں باوجی بسم اللہ کرا اے وین اس سال 40 تے بین الحرمین بے کے بیٹا میں پینے آئی پھر بڑا عرصہ سوچیندہ رہا
8-10 مجلساں میں پڑھے اج وطن دے ایڈے وڈے اجتماع نو مسجد دی دیوار تک جتھے کوئی آزادار رومنا چاہتا ہے میرے وطن دے سارے ماتمی مجلس تے میں ماتمی وین سناون لگا بھرا دی لاش تو اٹھی اٹھتے آپ پہ بہ گئی مہربانی جنو ہاشمیاں دی قطار سوار کریں دی آئی ہو آپ پہ بہ گئی صدقے ہو جاواں میں صدقے ہو جاواں میں ریاض اگے آکھے میزبان ہاں سبانی ہاں ساڑا گھر ہے مجلس ساتھے نہیں مکنی بہوں مہمان پڑھ دیں بالکل ہکا وین تے سلام اٹھ جو اٹھے نا جی ہاں جنو ہاشمیاں دی قطار سوار کریں دی آئی ہو چپ کر کے آپ پہ بہ گئی اٹھ اٹھیا تے علی دی دی سجے ڈٹھا ایک بھرا 9 حصے آئی تقسیم میں تو اڈی ہائے دی قسم جے آلیا کھبے ڈٹھا تا عباس اللہ جانے کتنے حصے آئی تقسیم جڑے قبریں ٹر گئے انہاں مدہ خانہ دا ادھا بند پڑھنے تے ایک وین کرنے ہاتھ تے سینہ بابا جی تیار ہوئے ایک نال تا مل کے اٹھی آئی نہ بامے بھائی جی ہکو وین آئی بھائی کوثر خان ایک وین دے باوجود حسین نو تا ملی آئی تے مانا ان سارے غازی تے بی بی ڈٹھا ہے عباس حال تیر ساتھ مارے غازی میں تیرے سہارے ٹوٹی ہوں غازی ویکھ میں لٹی گئی ہوں عباس میں زخمیاں تو اڈے قاتل من شام لئی وینین 4 گلاں لیا کیتیاں تے غازی دا جواب کوئی نہیں آیا ردے ہاتھ برا دے جنازے الوداع کیا دیئے آنے در گئی آئی اوہ اساں اجڑ گیا ہے کہ تھیان کے دے رے لائنی اٹھی ویکھتا سی او تیریاں بہنا دیوا ہاتھ کی ویشما رب دائنی جانج چھاڑ پئیے یا حسین یا حسین یا حسین جدا علی دی دیا کہ میں ہاتھ بدی کلا نیاز حسین ہاتھ بدی کلا میں پڑھدا رہا ساری رات میرا گھر رہنا میں نے پتہ ہے تو سکے میں رونا آدھی اے آنندر گئی اے اوہ اساں اجڑ گیا ہے کہ تھان کے دے رے لائنی اٹھی ویکھتا سی حوصلے نال بڑے حوصلے نال بڑے حوصلے نال بھائی جان بڑے حوصلے نیاز حسین سائی کاٹ کے حوصلے نال آلی آکھے غازی میں اجڑ گئی ہاں میں زخمیاں ساڑھے ہاتھ بدے ہوئے میں شام پئی وینیاں عباس بنی ہاشم دے شہیداں ہکو شہیدے سے لڑ دی ہانج دی قسم کچھ منواون مقصد نہیں پہلے ہی میں آپ پڑھیا ہون بھی آپ بعد اج بھی میں ہی پڑھنے حضرت عباس کربلا دے شہیداں او شہیدے جدہ سار نیزے تے نائی ایک کپڑے دی گڑڑی تے گھوڑے دی گردن نال کیوں جی وطن آلے بانی مجلس تے جتنے مرشد بیٹھے ہو سید نوکر سمجھ کے میرے بدے ہاتھ ویک کے اجازت دے ہو تا روایت پوری نہ پڑا اشارہ کرا چاہ آنکھو اجازت ہوئے تا آج جنازے تے نہ پڑا تا کتھے پڑا اے مرشد اجازت میں آنکھاں ستر بندے آدن جو غازی دا سر نیزے تے چڑھیں دے ہم تے کھلے وال ویک کے لاندائی لے آم قرآن میں سر تے رکھ کے پڑھ دا میں اکھی نال پڑھے ایڈا زور دا گرد لگائی سر نیزے تے نہ چڑھ دا اللہ جانے کتنا تقسیم یا حسین یا حسین آفرینے بھائی مرحبا بھائی غازی دا سار جس گھوڑے دی گردن نال آئی وفاد خالق حکم دیتا ہے بات جو اس اٹھ دے نیڑے جا جس اٹھ دے میرا فضل سوارے دوڑ کے گھوڑا اس اٹھ کو لایا جتھے ماں دی جھولی ہے جو غازی دا پتر آئی تڑپے گھڑڑی جو غازی دا سار علی دی دے وین یاد کر کے فضل نو عباس پہ آدھے میں کوں فضل دا ساتھ کے تھا جدہ لٹی دراد ستائی میں کوں حق لے دے دی ہائی میں کوں فضال دسا ٹھہر اللہ مان اللہ جلیا بقیت اللہ جلیا منتق بڑا حوصلہ نیاز حسین حوصلہ دن میں کوں فضال دسا تم کتے حالے جدہ لٹی دراد ستائی ایک باری بتا
बाबा जी दूजी सतर दूजी सतर ते गौर कुछ लफ्ज मुसल्ले ते रोवन वास्ते होंदे देंदी हाय हाय मैं तो कुछ गया तू जींदा क्यों जख्मी ज़हरा जाई क्यों नहीं चादर बचवाई हाथ हाथ नपना हाथ हाथ पकड़ो हौसला हौसला ने आ जाए हुसैन हौसला हाथ बदी खला तो आज दी रात का वास्ता है वैन सुनो जी जी बाबा जी नौकरी करा मैं तो कुछ गया मैं चार सवाल पियो कीते मैं कुछ गया तू तो जींदा है वो जख्मी क्यों है तू किथे है जदा लुटींदियां रहियां बुरके क्यों नहीं बचाए मां दी झोली च गाजी दा पुत्र उच्चा रो के शामे गरीबां दा हाल बाबे नु सुना सुना के आदा है धी मिल लाश ताई पहुंचाया जदा वापस वले आ मकतल चादर नाही सरा विच खाक रवा हाय जदा वापस